ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له واشهد ان لا اله الا الله واشهد ان محمدا عبده ورسوله اما بعد فان خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال رب أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي وعلى والدي وأن أعمل صالحا ترضاه وأدخلني برحمتك في عبادك الصالحين. صدق اللہ العظیم. ہر طرح دی حمد و ثنا اللہ احکم الحاکمین دے واسطے بے شمار درود و سلام امام الانبیاء محبوب خدا پیغمبر رب ارض و سما جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی و بابرکت تے صاحبو ساتھیو بزرگو بھائیو دوستو گزشتہ خطبے دے اندر سیدنا سلیمان علیہ السلام دی سیرت دا کچھ حصہ بیان کیتا اور آج بھی سلیمان علیہ السلام دی سیرت دے اندروں کچھ باتاں عرض کرن دا پروگرام. مالک کولو دعا ہے کہ اللہ سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے. حضرت سلیمان علیہ السلام ایک دن دریا دے کنڈے تے بیٹھے سن.
چھوٹی جی کیڑی آئی ہے، اندے منہ چ دانا سی، ڈڈو نے منہ باہر کڈیا، انہوں کھولیا، کیڑی اندے منہ چ داخل ہو گئی ہے۔ کچھ دیر تو بعد اسے ڈڈو نے ہی منہ کھولیا تے کیڑی نو باہر چھڈیا تے کیڑی آپ دی راہ پہ گئی ہے۔ سلیمان علیہ السلام نے کیڑی کو پوچھیا کہ مینو یہ گل دس بھی یہ کی ماجرا بنیا؟ انہیں کہا کہ سلیمان علیہ السلام دی میری رب نے ڈیوٹی لائی ہے، میں ایک دانا روز دا لیانی آ، جدو کنارے تے آنی آ تے ایک ڈڈو منہ کھول دا، میرے واسطے وہ آپ دوز بن جاندی ہے جیڑی پانی دے اندر چلی جاندی، تے تھلے پانی دی تہ دے اندر ایک پتھر ہے، اون دے نال جا کے ڈڈو منہ لا دیندا ہے، پتھر کھل جاندا ہے تے میں جی ٹی روڈ تے چڑھ کے تے پتھر دے وچ چلی جانی۔ اوتھے ایک کیڑا ہے، میں اندے منہ دے اندر یا اندے کول جا کے دانا رکھ کے تے اوتھوں پیچھا نو آنی آ، اے منہ لا کے کھلا ہے، میں اندے منہ چ بہ جانی ہاں تے ایتھے مینوں چھڈ جاندا ہے۔ ساڈا ہر روز دا ایہو ہی کام ہے۔ ایویں نہیں آندے جتھے ہوئے کوئی اوتھے ہے خوراک اس دی، لیکن یہ سارے کم کر سکتا ہے تے اللہ کلا کر سکتا ہے، اور یہ علم بھی عطا کیتا ہے تے رب نے عطا کیتا ہے۔ کیڑی دے ذہن چ گل پائی ہے کہ تو اودے واسطے بندوبست کر، تے جدو اے منظر ویکھیا ادھروں کیڑی نے جملے آکھے سی کہ سلیمان علیہ السلام آ رہے نے تے آپ دیاں بلاں چ داخل ہو جاؤ، تے سلیمان علیہ السلام نے اینا ویکھ کے تے سن کے تے پھر رب دے سامنے ہاتھ چک دیتے، ہاتھ چک دیتے تے آدھے کی نے قال رب اوزعنی ان اشکر نعمتک التی انعمت علی وعلی والدی وان اعمل صالحا ترضی۔ ہاتھ چکے رب دے پیغمبر نے تے آندے نے اللہ مینو او ول دس دے، او طریقے دس دے جن دے نال میں تیرا شکر ادا کر سکا۔ اللہ کیوں شکر ادا کرنا؟ اللہ اونا نعمتاں دا جیڑیاں میرے تے میرے ابو داؤد علیہ السلام دے کیتی آئی تے نال کی آندے لے آندے نے وان اعمال صالحا ترضی۔ اللہ مینو اونا عملاں دی او نیکیاں کرن دی توفیق دے دے جن دے نال تو راضی ہو جائے، جن دے نال تو راضی ہو جائے۔ اللہ شکر کرن دی توفیق بھی دے، نیکی کرن دی توفیق بھی دے دے تے اللہ سونے اگلی گل اے دنیا تے لانگی جانی ہے نا وَأَدْخِلْنِي بِرَحْمَتِكَ فِي عِبَادِكَ الصَّالِحِينَ۔ اللہ سونے آپ دے نیک بندیاں دا گوانڈ عطا کر دے وی۔ رب دے پیغمبر آخرت دا ذکر کیت،
چونکہ فرمایا نا آقا نے بھی اگر کوئی دنیا مانگدا ہے، اللہ دا قرآن ہے، اگر کوئی دنیا مانگدا ہے نو تے ہاں اسی انہوں دنیا دے دینے ہاں، اگر کوئی آخرت مانگدا ہے اسی انہوں آخرت دے دینے ہاں، اگر کوئی دوویں ہی مانگدا ہے اسی انہوں دوویں ہی عطا کر دینے ہاں۔ تے جگہ دے پیر علیہ السلام نا اے دعا کیتا کر دے سن، ربنا آتنا فی الدنیا حسنا، تو دے میں اسی بھی دعا کریے رب نو آکھیے کریے نا اللہ سانو دنیا بھی چنگی عطا کر دے، اور دنیا وچ سانو کسے دا محتاج نہ کری، اللہ محتاج کری تے اپنے دردہ کری نا، اللہ دنیا دے کسے کولو سوال کرنے والا نہ بناوی نا، ربنا آتنا فی الدنیا حسنا، اور دنیا والے کولو تے ماڑی چیز منگی ہے، لیکن جدو رب کولو منگنی ہے تے بہترین منگو۔ تیسے واسطے آقا فرماندے نے اور جدو سوال کیتا کرو جنت فردوس دا کیتا کرو، جنت فردوس جنت دا اعلی مقام ہے۔ صحابہ دے سونے آئے ایک ہی فرمایا اور رب کو لے منگنا ہے نا، اور رب کو لے منگنا ہے او دے عطا کرن چ شک نہیں، ساڈے منگل چ شک ہے، سانو وہ ول بھول گئے جڑے رب کولو منگن والے۔ میں بات دس کے تے بات واضح کرا، سلیمان علیہ السلام ایک دن تشریف فرما سن تے امی جی کول بیٹھیاں نے، او وڈیاں ماما دیاں نصیحتاں چیتا رکھیا کرو نا، او وڈے بندے دے کول بویا کرو، اون دے کولو عقل دیاں گلاں سکھیا کرو، اون دی قدر کریا کرو، او وڈے نو تے پائی ایک واری سلام بلا لئیے، او پورا دن دعاواں دیندا رہندا ہے، پورا دل دعاواں دیندا رہندا ہے۔ اس واسطے وڈیاں دی قدر کیتا کرو نا، او وڈیاں بندیاں کول بیٹھے، وڈیاں ماواں دے کول بیٹھے، کوئی دکھ سکھ دیاں گلاں کیتیاں، کوئی دین دیاں گلاں کیتیاں، انشاءاللہ او جیڑا سفید والاں دی حیا کردا ہے رب اون دی بھی حیا کیتا کردا ہے۔ اس واسطے وڈیاں دی قدر کیتا کرنا۔ اے ہن ماں بیٹا دوویں بیٹھے نے تے امی آندیاں نے پتر میں تینوں تین گلاں دسن لگیاں۔ اے مسند احمد دی روایت علامہ سہارنپوری رحمہ اللہ علیہ نے ذکر کیتے، مسند احمد دے اندر ایک گل ہے تے ایک خطیب نے تین گلاں دسیاں نے، ذرا اندے تے غور کری، میں سمجھنا کہ وہ تینے باتاں ہی بندہ چیتا رکھے، بندہ دنیا تے بھی سکھی ہے تے آخرت سکھی ہو جائے گا۔ تین گلاں، صرف تین گلاں۔ تے سلیمان علیہ السلام کول بیٹھے نے، اور ایک تفسیر والے نے لکھیا ہے کہ 19 بیٹے سن داؤد علیہ السلام دے، کنے 19، لیکن کلے سلیمان علیہ السلام دا ہی نام چیتا ہے، باقی کسے دا؟ اے رب دی عطا ہے نا، رب دی عطا ہے۔ تے مقام ملیا تے کیوں؟ صرف دین دی وجہ تو مقام ملیا ہے۔ اگر دین نہ ہوتا باقی بیٹیاں دی طرح نام نہ ہوتا، اس واسطے ذالک فضل اللہ ہے یؤتیہ من یشاء، اے رب دا شکر ادا کریا کر، رب نے تینوں مسیتن بنا چھڑے ہے، اور تیرا نام جڑا ہے لوگاں دے دلاں اندر محبت پا چھڑی ہے،
اور لیکن جڑا علم دے نال تعلق رکھدا ہے اور جناب قرآن پڑھدا تے پڑھاوندا ہے اور جڑا بیان سندا تے سناوندا ہے، اللہ نے اودی قدر داتا ہادی کر چھڈی ہے، ہادی کر چھڈی ہے۔ میں حوالہ دیتا مسند احمد دا، امام احمد رحمہ اللہ علیہ پتہ نہیں کدوں دے فوت ہوئے نے تے جدوں بھی نام لینا رحمت اللہ علیہ کیوں ہے اے ان ماں کی آندی ہے، آندیاں نے پتر ایک پہلی گل لا تکسر النوم فَإِنَّهُ يَأْتِي يَوْمَ الْقِيَامَةِ صِفْرًا۔ امی آندیاں نے پتر رات نو زیادہ سونا نہیں، جیڑا رات نو زیادہ سوندا ہے کل قیامت نو آوے گا اودے کامیابی والیاں نیکیاں گھٹ جان دیاں، جیڑا رات نو کسرت نال سوندا ہے اودیاں کل قیامت نو رب دی بارگاہ چ کامیابی والیاں نیکیاں گھٹ جان گیاں۔ کی مراد ہے کہ جیڑا عشاء تو پہلے ہی سو جاندا ہے، محبوب نبی نے فرمایا کہ عشاء دی نماز سویر دی نماز اے منافق دے اتے بہت زیادہ بھاری ہے، اور اسی بھی غور کریے کہ اسی اس زمرے دے اندر تے نہیں آندے، ساڈیاں کتے دوویں نمازاں کتے اوٹ بوٹ دیتا نہیں لگ جاندیاں، میچ ویکھدیاں نہیں لگ جاندیاں، گھر والیاں کول بیٹھیاں نہیں لگ جاندیاں، بیلیاں چ گپاں ماردیاں نہیں لگ جاندیاں، اور جدوں کوئی بندہ اے نماز عشاء دی نو ادا کر لیندا ہے اور ایت الکرسی بھی بعد چ پڑھ لیندا ہے تے سو جاندا ہے، اور نہ صحیح ضروری بات اگر کوئی مطالعہ کردا ہے، اگر طالب علم نے پیپر دینے نے اور کوئی گل نہیں جیڑا ایویں فارغ فضول وقت ضائع کردا ہے وہ اگر سو جاندا ہے وقت ضائع نہیں کردا، نبی علیہ السلام نے فرمایا اون دی پوری رات اللہ عبادت شمار کر لیندے ہیں۔ تے جے نہ پڑھ کے سوئیے تے پھر اس امام چ ننگے میں پوچھ لواں کہ عشاء دی نماز پورا ہفتہ کنے جماعت نال پڑھی اسی سارے ویلے ہاں۔ اے اج دی گل نہیں، میں اسے واسطے بار بار کیا کرنا او وڈیاں دی قدر کیتا کر تینو چنگی چیز مل جائے گی۔ اے اماں جی بیٹھیاں نے اے نہیں آکھیا پتر سمیا کر صحت خراب ہو جائے دی سرگی نو اٹھے داتا جی میں آج کل دی کوئی نہیں گل پوری زندگی نمازاں ہی پڑھنی آنے ایویں گوڑے کسال وے اے چل پاڑی لیندہ ہے نا چل تو چپ کر کے چلا جاؤ ایک دن آدھا دو دن آدھا آپ پہ چپ کر جاندہ جدو اگو ماں نے یعنی بیوی نے اگو کلولا کر رہی آنے گلہ کر رہی آنے تے پھر اولاد بھی سویرے ہی جملے بولے گی، اس واسطے وڈیاں دی قدر کر۔ تے امی جی نے آکھیا کی ہے بیٹے لا تکسر النوم، زیادہ رات نو سونا نہیں، فَإِنَّهُ يَأْتِي يَوْمَ الْقِيَامَةِ صِفْرًا، قیامت والے دن اعمال گھٹ جان گے نمبر ایک، اور دوسری بات نو ذہن دے اندر بٹھا لا تنتقل من مکان الى مکان فتذل۔ امی جی آندیاں لے بار بار اپنی جگہ نو رہائش نو نہیں بدلنا، بار بار بدل دے نال بیلی مک جان گے، دعاواں کرن والے مک جان گے۔ کی مطلب ہے اگر کوئی بندہ ایک جگہ تو کدی دوجی تے ایتھے میرے رشتہ دار لڑ دینے میں اتھے چلا جاننا اتھوں اتھے چلا جاننا میں لاہور چلا جاننا میں فلاں جگہ تے چلا جاننا، اور لیکن مجبوری ہوئے تے کوئی حرج نہیں، اسلام
امام مجبوریاں نو ویندا ہے، اگر مجبوری نہیں، اگر صرف مال دی فراوانی ہے، 35 کو کوٹھیاں بنائیاں نے، 6 مہینے ایتھے تے 6 مہینے اوتھے، اور اینا چیزاں تو امی جی آدیاں نے پتر لا تنتقل من مکان الى مکان فتضل، اگر جگہ بدلیں گا تو تے میں بھی غور کریے، اگر ایک جگہ تو دوجی جگہ تے بندہ چلا جاندہ ہے، او بیمار بھی پیار ہوئے، او دے گوانڈیاں نو بھی نہیں پتا ہوندہ کہ اے جناب ایتھے کون رہ رہے ہیں، او تے جناب وقت گزر جاندہ ہے، پچھو جان والے مک جاندے نے، بیلی دوست مک جاندے نے، رشتہ داریاں دیاں رشتہ داریاں او کٹ جاندیاں نے، ٹوٹ جاندیاں نے، اور اینڈ تے فرمایا حتیٰ کہ جنازہ پڑھن والے بھی مک جاندے نے، جنازہ پڑھن والے مک جاندے نے، اللہ اکبر۔ اور تیسرے نمبر تے فرمایا لا تاکل من السوق فتحرم، بازار دیاں چیزاں کھان تو تھوڑا جہا پتر بچنا ہے، اگر اون دے اتے ہی اکتفا کریں گا تے فتحرم۔ نمبر 1 بالا دی محبت تو محروم ہو جائے گا، نمبر 2 گھر والیاں دی محبت تو محروم ہو جائے گا، نمبر 3 کہ اپنی صحت تو ہاتھ تو بوے گا۔ کی مطلب ہے کہ بازار دا کھانا جڑا ہمیشہ کھاندا ہے اوندا میدا صحیح رہندا، جدو میدا صحیح نہ روے تے آپ ہی صحت والا کپا مودا ہو گیا۔ اور پھر نمبر 1 نمبر 2 اگر بچیاں دے وچ بہ کے جدو کھائے گا تے محبت ودے گی، اگر کلا کھان ہل گیا تے بچیاں نال مانوس نہیں ہوئے گا، بچے تیری کل نو قدر نہیں کرنگے۔ آداب محبوب نے دس دیتے، اگر گھر کھائے گا۔ نمبر 2 کارا لے آپ دی صحت دے مطابق سادہ مسالیاں تو بچا کے جدو کھائے گا سرید بنا لے گا، کدی شورے چ روٹی پہن لی، کدی کیویں آپ دے میدے دا دھیان کرے گا، صحت تیری برقرار رہے گی۔ اے نہیں گل کہ آج آگے ہر چیز آ گئی ہے، پہلو کونی سی امی ایویں نہیں نصیحتاں بھی کر دی، بیٹے بازار دیا چیزاں کھان تو بچ اور گھر دو کھانا زیادہ کھایا کر، اگر جے نہیں کرے گا صحت تو محروم ہو جائے گا۔ اور 3 چیزاں میں ذکر کی تھیا، آئیے جڑی بات میں عرض کرنا چاہ رہے ہیں کہ محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے بھی اینا چیزاں تے روشنی پائی ہے۔ تفصیل پھر کدی سلیمان علیہ السلام نو اللہ رب رحمان نے جانوراں دیاں بولیاں دا علم عطا کر چھڑیا۔ ایک دن رب دے پیغمبر انج کر کے اپنے استبل دے اندر جن دے وچ گھوڑے رکھے سن، تاریخ والا لکھ دے 12,000 گھوڑا سلیمان علیہ السلام نے رکھے آسی، اور وہ لڑائی واسطے یا کتے جان آمن واسطے۔ ایک دن سلیمان علیہ السلام چلے گئے گھوڑیاں دے استبل دے اندر، جدوں انہاں دی خوبصورتی نو ویکھیا، انہاں دی گردن دے ہاتھ پھیریا، ملائم سن، بڑے جناب طاقتور گھوڑے سن، ایویں کردیا دیگر دی نماز رہ گئی۔ جدوں سورج وال ویکھیا، سورج چھپن دے قریب چلا گیا، رب دے پیغمبر نو غصہ آ گیا، میری محبت گھوڑیاں دے نال زیادہ ہو گئی ہے، اور رب دی جیڑی نماز ہے او میری رہ گئی ہے۔ اللہ دا
قرآن آندا ہے انی احببتو حب الخیر عن ذکر ربی۔ او لوگوں میری نماز رہ گئی ہے، میرے دل دے اندر محبت اینا گھوڑیاں دی زیادہ ہو گئی ہے حتی توارت بالحجاب ردوہا علیہ فتافق مسحنا بالسوق والآناک۔ او کہن لگ پہلا مینو اینا نال محبت کر دیا، ٹائم ہو گیا، عصر چلی گئی ہے، اینا نو لیاؤ، میں نہ سارے گھوڑیاں نو آج ذبح کر دینا۔ اینا نے محبت فرق پا دیتے، مفسر لکھ دینا گھوڑے ذبح کر دیتے۔ سلیمان علیہ السلام نے جدو ایک کر لیا، اللہ کریم نے وحی دے ذریعے دس دیتے او میرے سلیمان تسی میری محبت دے اندر گھوڑیاں نو ختم کر دیتے، جا پھر میرا انعام لے لے، میں انہونی نو ہونا کر دیا۔ گھوڑیاں تے تسی سفر جیڑا ایک مہینے دے اندر کر دے جے، گھوڑے تے سفر پورے دن دے اندر میں ہواواں نو تواڈے تابع کر دینا، تسی ظہر تک ایک مہینے دی مسافت اے ہواواں تواڈا تخت لے کے چل دیاں پھرن دیا۔ تسی کلے گھوڑیاں نو چھڑیا، اونا نو قربان کیتا ہے میری محبت دے اندر، تے میں پھر انعام عطا کر دیتا ہے، ہواواں دی ڈیوٹی لا دیتی ہے، او ہواواں تواڈا تخت لئی پھرن گیا، ایک مہینے دا سفر جیڑا ہے او تواڈا ظہر تک ختم ہو جایا کرے گا، ایک مہینے دی مسافت باقی ادھے دن دے اندر او بھی ہو جایا کرے گی، تے لیکن گھوڑیاں تے تسی تھوڑا سفر کرنا سی۔ بالرخاء قرآن نے آکھیا یہ بھی نہیں آدھی دی طرح، بلکہ چلو گے تیز تے محسوس ہوئے گا بڑے سکون نال چل رہا جی۔ اللہ اکبر، انعام مل گیا۔ تے پھر سلیمان علیہ السلام نے اینج تیار کر لیا لاؤ لشکر، اور مفسرین نے لکھے ہیں کہ جیڑا تخت سی سلیمان علیہ السلام دا اون دے اتے 12,000 بندہ بہندا سی کرسی ڈا کے، ایک نے تے 12 لاکھ دا ذکر کی تے چلو بہرحال 12,000 یہ انسان بھی بہندے سن، تے جن دو طرح دے سی، ایک مسلمان تے ایک متمرد، جیڑے بڑے آکڑے ہوئے تے غیر مسلم او سن، تے سلیمان علیہ السلام جیڑے فرما بردار سن اونا نو تخت دے اتے نال ہی رکھ دے سن، تے دوئے جیڑے ہی اونا کولو سخت تو سخت کام کرا دے سن تاکہ اینا دی طبیعت ٹھیک روے۔ اور سلیمان علیہ السلام نو رب نے اے جنہ دے بھی حکومت عطا کر چھڑی، اور جناب پرندیاں دیاں بولیاں اور ان دے وچ لفظ جڑا ایک تے ان دے دو مانے، اے جناب جڑے رنگ کے چل دے نے اور جڑے فضا چوٹ دے نے، اس تو مراد سارے ہی نے، اس تو مراد سارے رینگے چلنا، کیڑا مکوڑا چھوٹے موٹے جو بھی اونا دیاں بولیاں بھی عطا کر چھڑیاں، جیڑی گل اسی نہیں سن سکتے، اللہ نے اونا نو سنا چھڑی جی میں اگے مسالہ پیش کیتیاں نے، تے اے سلیمان علیہ السلام نے اینج کر کے تخت نو سجایا، اور جناب تیاری ہو رہی ہے، سفر تے جان نکل لگے نے، تے کچھ بند کیتے تے اللہ دا قرآن آندہ وَتَفَقَّدَ الطَّيْرَ، اللہ کریم نے
ساری بات نو ذکر کیتے آکھے وَتَفَقَّدَ الطَّيْرَ سلیمان علیہ السلام نے اے حاضری لائی گنے گھٹے نہ آکھن لگے اندی لوڑ ٹیٹرو دی کیوں پہ گئی اے جناب کہن لگے اے حدود کونی نظر آندہ ٹیٹرو ٹوکا بعد نے ترجمہ کیتا کل ٹھوکا کیا بھائی پورا دن تسی دیکھے ٹھوک ٹھوک کیتی جاتا ہے ان دی چونج ایڈی سخت ہوندی ہے تھوڑے طرح ٹوٹتی بھجدی نہیں اور جناب ان دا پتہ کیتا اور دوجا آدھے نے چونج مار کے پتہ کر لیندا سی کہ جناب ایتھے پانی ہے کہ نہیں ہے اللہ نے انی سینس عطا کیتی سی چلیے اے جدو حاضری لا لی نہ انہاں دی اللہ اکبر حاضری لائی تے کوئی نہ سلیمان علیہ السلام آدھے نے مینوں نہیں پتہ لگدا پیا یا پھر وہ ایتھے غائی کونی دا تے ساریاں نے جانور فوراں کہن لگے جی کوئی نہیں ہے گا تے سلیمان علیہ السلام آتے نے جدوں آ گیا انہوں میرے کو لیا انہیں تے یا تا آپ دی کوئی جان دی دلیل پیش کرے تے یا پھر میں انہوں ذبح کر دیا گا ذبح کر دیا آدھا گیا پکڑ لیا انہا ساریاں نے کوئی لات تو کوئی بات تو پھڑ کے لئی آدھے نے جی آکو لی سی ہے گا ہونا آگے آجے یا بھائی ہونا آگے آجے تے سلیمان علیہ السلام نے کرماٹا تو پھڑ لیا کرماٹا تو پھڑ کے آکن لگے ہود گال سنا کتھے گیا سے تینو ہن میں چھڑنا نہیں ہو لاؤ عذبنہو عذابا شدیدہ میں تینو سخت سزا دیاں گا اولا عذبہنہو یا پھر میں انجکت کرا گا ذبح کر دیاں گا اولا یادی اللہ بے سلطان مبین یا پھر میں نو کوئی چنگی خبر لے آکے دے گا اور دلیل پیش کرے گا فما کسا غیر بعید فقال احطت بما لم تحط به وجئتک من سبأ بنبأ یقین والا تیرے قرآن تو صدقے جائیے ایڈا مٹھا کلام ہے اور منا گڑ پایا بھی مٹھا نہ ہوئے ایڈا مٹھا کلام ہے اور چھوٹا دیا پرندہ اللہ نے جناب اور پرندے دا پورا واقعہ اون دی گفتگونو قرآن بنا دیتے اور تاکہ پتہ چل جائے تڑی دے سیرالے نو او عقل نہیں جیڑا جناب چھٹاکی دے سیرالے نو ہے چھٹاکی دے سیر تڑی آلے نہیں بدا لگتا وچوں آہے ہوتے چلے جاندے نے ہر روز ہی بیت اللہ چ ساڑھے وڈے نمازہ پڑھ دینے جا کے اور بھائی جانتے کی میں نے نہ جائیتے جان اور نہ اٹھ کے وچوں آہے چلے جاندے نے کتھے گیا ہے بیت اللہ چ نماز پڑھن گئے نے اور میاں نہیں عقیدہ توحید چھوٹے جے پرندے نے بالکل واضح کر دیتے ذرا غور کرتا جائیں گھر جا کے سورہ نمل دی تلاوت کر کے ویکھ لئی آندہ گی ہے احاطت بما لم تحط به اے سلیمان علیہ السلام جی مینو گستاخا چنا سمجھ لے آجے آندہ بیا احاطت بما لم تحط به اگر اینا لفظات بات شروع کر دئیے وقت تنگی داماد اظہار کرے احاطت
بمعلم تو ہت بہی، حالانکہ سلیمان پیغمبر نے انہاں نو چھوٹی جی سری آلا جانور آندہ کی بے ہے، آندہ جندہ مینو پتہ توانو پتہ، جندہ مینو پتہ توانو پتا نہیں دا، یہ نہیں کہ ایک چھڑی آئے ایویں پیا گلا کرن لے، نہیں نہیں نہیں، آدھے نے آہد تو بے معلم تو ہت بہی، اور میں خبرہ لے کے آیا جیڑیاں خبرہ دا توانو پتا نہیں، اور ایویں خود خود گلا کیتی جانے، کوئی گل سناتے سائنا آندہ جے تو کا من سابائم بن نابائن یقین، رب دے پیغمبر جی میں ہاتھا چھوٹا دیا پر میری گل تے یقین کرے آجے، کھمب نہ مروڑ دے آجے، تو آڈے ہاتھ جو آیا کھڑانا کھمب نہ مروڑ دے آجے، آہت تو بے معلم تو ہت بہی، میں خبرہ لے کے آیا سبا قوم دیاں جیڑیاں یمن دے اندر سبا قوم ہے اونا دیاں خبرہ لے آیا، اور خبر بھی پکی تے ٹھکی لے کے آیا، تیرا بدے پیغمبر آدھے نا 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 نہیں یقین آتا پیا اینے گلہ سنائی جان لے، اور کوئی گل کرتے سائی نا آندھا انی وجدتو امرآتن، انی وجدتو امرآتن تملکہم وَأُوتِیَتْ من کل شیء من کل شیء وَلَهَا عرش عظیم، آندہ میری گل سن دے دیاں دے او سنا دے سائنا، اے انی وجدت امرأتن، میں ایک عورت نو ویکھیا، مفسرین لے اندہ نام ملکہ بلقیس لکھیا، انی وجدت امرأتن تملکہم، میں ایک عورت نو ویکھیا او حکومت بھی کر دی ہے، او امام بنی کھڑی ہے، میں انہوں ویکھیا او اے کر دیو تینوں کی اعتراض ہے، اے اگلی گالتے سنو نا، وَأُوتِیَتْ مِنْ كُلِّ شَيْءٍ، انہوں بڑے اسباب ملے لے، بڑی پاوروں دے کولے، وَلَهَا عَرْشٌ عَظِيمٌ، عرشتہ تو اڈے کول بھی ہے گا پر اون دے کول بھی ڈاڈ ہے۔ سلیمان علیہ السلام حیرانی جو بہ گئے بھی میں رب دا پیغمبر آ سب کو چھے دے عورت اہے چل کونی گل اگر وہ مسلمان نہیں تے وہ اگر بن بھی گئی ہے تے تینوں اعتراض، کہنے لگے ہاں ہاں رب دے پیغمبر جی گستاخ نہ سمجھے آجے، ہاں ہاں گال سنا لا، آندہ وجدتہا وقومہا، اون دے اتے اعتراض مینوں بھی کی ہونا تے ایتھے جناب آندے نے وجدتہا وقومہا، رب دے پیغمبر جی میں ویکھیا اونوں تے اون دی قوم نو یسجدون للشمس من دون اللہ، اینڈی کو سری آلا جانور تے آندہ کی بیا ہے، آندہ میں ویکھیا او سجدہ پہ کر دینے، او ملکہ بھی ہے، او دے وزیر مشیر بھی نے، سارے سجدہ کر دینے، اے سورج تے سورج نو سجدہ کر دینے، من دون اللہ،
रब नू छड़ के ओनू बे सजदा सूरज नू कर दे ले। ओए दुध तेनू इतराज की है कर देने ते करन पर तेनू इतराज की है। होने अपना इतराज दायर करन लगे आंदा रब दे पैगंबर जी मेरा दिल आंदा मेरी तबीयत आंदी है अहे ओगी अल्लाह यसजुदु लिल्लाहिल्लज़ी अल्लाह यसजुदु लिल्लाहिल्लज़ी युखरिजुल खबअ फिस्समावाति वल अर्ज़ व यअलमु मा तुखफून व मा तुअलिनून। आंदा पिया सुलेमान अलैहिस्सलाम जी ओ सजदा क्यों नहीं करदे उस अल्लाह नो जेड़ा जमीना ते आसमाना दा मालिक है और जेड़ा सारे गैब भी जानदा है और जमीना ते आसमाना दे जेड़ा छुपियां चीजां नु जानदा है। खबा फिस समावाति वल अर्ज़ सत्ता जमीना ते आसमाना दे अंदर पोशीदा चीजां नु जानदा पिया है। ओए जो ओदो फिर भी केड़ी गल है और तू क्यों एवें आना पिया आंदा ओ मेरी गल सुनो अल्लाह ला इलाहा इल्ला हुवा। ओदो तू अल्लाह किनू मानना है किंदी तू गल करना चाह रहा है ते हो दो दांदा अल्लाह ला इलाहा इल्ला हुवा रब्बुल अर्शिल अज़ीम। आंदा अल्लाह अल्लाह ला इलाहा इल्ला हुवा। आयतल कुर्सी वे खुलोला अल्लाह ला इलाहा इल्ला हुवल हय्युल कय्यूम ला ताखुदुहु सिनतुन वला नौम लहू मा फिस समावाति व मा फिल अर्ज़। आखिया की ला अल्लाह कौन ला ला इलाहा कोई इला नहीं कोई माबूद नहीं कोई हाजत रवा नहीं कोई मुश्किल कशा नहीं कोई बिगड़ियां बनाने वाला नहीं कोई औलादा देने वाला नहीं कोई रिज़्क देने वाला नहीं कोई मुश्किल हल करने वाला नहीं कोई सूरज कढ़न वाला नहीं कोई इन्हों डोबन वाला नहीं। अल्लाह ला इलाहा इल्ला हुवा। ए हो दो दम ला इलाहा कोई इला नहीं। अगर सूरह हशर दिया आखिरी आयतां ओंदे अंदर भी इयो गल है आका फरमाउंदे ने रात नू पढ़ के सो जाए रात नू अल्लाह दी रहमत दा 70,000 फरिश्ता पूरी रात दुआवा प्या कर दे। क्यों इस वास्ते आंदा की है हो वल्लाहुल्लज़ी ला इलाहा इल्ला हुवर रहमानुर रहीम। अल्लाहु अकबर के ओ रब दियां तारीफां ते सनावां ही नहीं ते बर्बाद दूर चली जाए ओ दुध प्या करलाटा करदा आंदा अल्लाह ला इलाहा इल्ला हुवा। ए सुलेमान अलैहिस्सलाम जी उस रब नू उस अल्लाह नू ए सजदा क्यों नहीं करदे और जिंदे तो अलावा कोई होर इलाह
کوئی نہیں توتا بیان دے اے حدود بیان دے تے نال کی آندے ہوا رب العرش العظیم اس رب نو کیوں نہیں من دے جندہ عرش عظیم دا جڑا مالک ہے اور آج کل گال مشہور ہے بھائی انہیں کیا ٹال ہے مسجد ٹال ہے مندر ہے ٹال ہے جو کچھ ٹہندہ ایک بندے دا ہے دل نہ ٹامی رب دلہ میں چرندہ اے عقیدہ حلولیات ہے اور اہل سنت والجماعت دا عقیدہ نوٹ کر اللہ مستوی علی العرش اللہ کریم عرش دے اتے مستوی ہے اور دی قدرت ہر جگہ تے موجود ہے امام مالک رحمہ اللہ علیہ کو لو پوچھے آ گیا کہنے لگے الاستواء معلوم کیفیتہ مجہول والسوال عنہ بدعہ کہ رب دے بارے دے اندر رب عرش دے اتے موجود ہے اور ان دے اعضاء موجود نے ہاتھ موجود نے پیر موجود نے دیکھنا موجود ہے سما موجود ہے اور جناب ہر چیز موجود ہے کیفیت ہو مجہول پتہ نہیں او دے ہاتھ کس طرح دے لے او دا دیکھنا کس طرح دے وَالسَّوَالُ عَنْهُ بِدْعَةٌ اگر کوئی بندہ اے آندہ رب کیویں بہندہ ہے اون دا اے سوال ناجائز ہے انہیں بدعت والا کم کیتے اور بعد نے آکھیا کہ انہیں کفر یا کلمہ استعمال کر ایتھوں اندازہ لالو واسع کرسیہ السماوات رب دی کرسی زمین و آسمان نالوں وڈی ہے تے عرش پھر آخر عرش دے اتے کرسی ہے تے باقی تفصیل پھر انشاءاللہ وآخر دعوانا ان الحمدللہ